بسم اللہ الرحمن الرحیم۔ اعلان فرما رہے ہیں، اللہ پاک فرما دے نے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا۔ اللہ پاک فرما دے نے وہ دنیا جہان دے اندر زندگی گزارنے والے ہو، وعد اللہ المؤمنین والمؤمنات، اللہ پاک نے مومن مرداں تے مومن عورتاں دے نال وعدے کر لینے۔ اللہ سونے وعدے کادے کیتے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہو رہے ہیں۔ اللہ فرماندے نے محبوب سونیا انہاں نوں اعلان فرما دیو، میں انہاں دے نال جنت دے وعدے کر لینے، میں انہاں نوں جنت دیاں ضمانتاں تے گارنٹیاں دے دتیاں۔ آ ویکھ میرے ویر، کوئی ایسے بھی لوگ ہوندے نے جنہاں نوں تو تے میں کہنے آں یارا تے جنتی لگدا اے، آتے اللہ معاف کر دے گا، اینوں تے اللہ نے بخش دینا اے۔ ادھر او لوگ ہیں جڑے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہو رہے ہیں، وعد اللہ جنہاں دے نال میرے رب نے وعدے فرما لینے۔ اللہ اکبر، اللہ سن میرے ویر ذرا دھیان دے نال، اے کیڑے لوگ نے؟ اے تین قسم دے ایسے لوگ ہیں، ابو داؤد دے اندر حدیث موجود ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، سن لے ذرا دھیان دے نال، او کیڑے تین لوگ نے؟ ابو داؤد دے اندر حدیث موجود ہے، کتاب الجہاد 2494 نمبر حدیث ابو داؤد دے اندر روایت موجود ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ثلاثۃ کلهم ضامن علی اللہ، تین قسم دے ایسے لوگ نے جنہاں دیاں ضمانت اللہ نے دے دتیاں نے، جنہاں دیاں ضمانت اللہ دے ذمے نے، اے لوگوں نوں اللہ نے معاف فرما دیتا ہے، اللہ پاک نے انہاں لوگوں نوں بخش دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پہلا او بندہ جندیاں رب نے ضمانتاں دتیاں، رب نے گارنٹیاں دتیاں نے، انہاں دے اندروں پہلا بندہ کیڑا ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے راجل خرج غازیا فی سبیل اللہ، پہلا او بندہ جن نے اس طرح ساز و سامان تیار کیتا جہاد دے ارادے لے کے میدان جہاد چلا جاندا ہے، اے اللہ دے راستے دے اندر جہاد کر رہا ہے، اللہ دے دین دی سربلندی واسطے میدان جہاد چ لڑی جاندا ہے، تے لڑدیاں لڑدیاں آپ فرماندا غازیا، آپ فرماندے نے میرے صحابہ وہ بندہ کر پاویں واپس آ گیا، جے تے اللہ دے راستے دے اندر شہید ہو گیا پھر تے اللہ دے ذمے ہے ہی ہے، شہید دا مقام بڑا مرتبہ بڑا۔ آپ فرماندے نے یا اے بندہ اس طرح فاہو ضامن علی اللہ، اے بندہ گھر دے اندر واپس آ گیا، اینوں میدان جہاد شہادت کوئی نہیں ملیاں، اے شہید کوئی نہیں ہویا۔ آپ فرماندے یا اے بندہ اس طرح فیدخلہ الجنہ، یہ اپنے گھر دے اندر ہی فوت ہویا ہے، یہ گیا تے جہاد تے سے شہادت کوئی نہیں ملی، غازی ہو کے واپس آ گیا۔ آپ فرماندے نے یہ کرے آیا ہے تے ٹردا پھردا ہی جنتی ہے، کیونکہ اللہ پاک فرماندے نے اے او بندہ ہے ضامن علی اللہ، جنیاں ضمانتاں میرے رب نے دے دتیاں نے، اے بندہ جنتی۔ آپ فرماندے میدان جہاد شہید ہویا ہے یا گھر واپس آ کے اپنے بستر تے فوت ہو گیا، اپنے گھر دے اندر ہی فوت ہو گیا۔ آپ فرماندے نے اے میرے صحابہ دی جماعت، اے بندہ جنتی ہے، اے او بندہ جنیاں ضمانتاں میرے رب نے دے دتیاں، ایک او بندہ جڑا میدان جہاد چ نکلیا اندیاں ضمانتاں میرے رب نے دتیاں نے، تے دوسرا او بندہ آپ فرماندے وراجل راہ الی المسجد، ادھر ایک بندہ کرو نکلیا فہو ضامن علی اللہ، اے بندہ کرو نکلیا مسجد واسطے جا رہا، وراجل راہ الی المسجد، مسجد دے ول جا رہے ہیں، مسجد دی طرف آ رہے ہیں، ادھر اذان ہو گئی ہے، انہوں نماز دے فکر لگ گئے، یار چلیے نماز تے پڑھ کے آئیے، اللہ نو سجدہ تے کر کے آئیے، رب دے بھی حق تے حقوق ادا کریے۔ یہ بندہ مسجد چ آ جاندا ہے،
میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت اے بندہ مسجد آیا نماز واسطے نماز پڑھدا مسجد آیا اینو چاہے مسجد موت آ گئی ہے یا نہیں آئی آپ فرماندے نے اللہ ضامن اللہ اس بندے دیاں جنت دیاں ضمانتاں بھی میرا رب دے رہا ہے اے بندہ پاویں مسجد فوت ہویا نماز یعنی کہ نماز پڑھدا نماز دی حالت وفات پا گیا تے پاویں او گھر دے اندر چلا گیا انہیں کرے وفات پائی ہے آپ فرماندے نے اے میرے صحابہ دی جماعت اے او بندہ ہے جیڑا بندہ اللہ نے گارنٹیاں دتیاں نے ایڈیاں اللہ نے ضمانتاں دتیاں گھر چ فوت ہویا تے تاں وی جنتی ہے اللہ اکبر اللہ ابیک تے صحیح نہ میرے ویر پھر نماز پڑھیا کر روزے رکھیا کر اللہ نو راضی کرنے واسطے مسجد چ آ جایا کرنا اوے پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اوے اٹھے ادھی رات نو پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات نو چھڈنا جہان نیڑیا سوچ کسے بات نو دیکھ لے راجے رانے سب چھڈی جاندے جہان نو نبی سلیمان حکم جنہ تے چلا گیا اٹھ جاگے پیارے ویلا موت نیڑے آ گیا میرے ویر نماز پڑھیا کرنا تے کدرے مولانا بڑی پیاری گل کرتے ہیں او واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی میرے ویر نماز دے اندر آ جایا کر نماز پڑھیا کر میرے رب نو منایا کر اے او بندہ ہے جنیاں ضمانتاں میرے پاک پیغمبر اسلام فرماندے نے اللہ ضامن اللہ جنیاں ضمانتاں میرے اللہ نے دتیاں نے تیسرا وہ بندہ سن لے میرے ویر آپ فرماندے نے وراجل دخل بیتو بسلام فهو ضامن اللہ تیسرا وہ بندہ سوکھے جے کم بھی دس دیا نا میدان جہاد جائے گا جان قربان بھی کرنی پائے گی تا جا کے اللہ دی ضمانت ملے گی تا جا کے جنت دیاں گارنٹیاں ملن گیا نماز پڑھنا تے اوکھا کوئی نہیں کم یار نماز پڑھیا کر میرا رب ضمانتاں دے رہے ہیں جڑا بندہ نماز پڑھدا ہے میرے پاک پیغمبر اسلام فرماندے نے اے او خوش نصیب ہے او مقدراں تے پاکاں والا بندہ ہے جنیاں اللہ مہمان نوازیاں کردے نے یار تیرے تے میرے مہمان بڑیاں فکراں ہوندیاں نے ادھروں اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ مسجد چ آ جاندا ہے اے 5 وقت نماز پڑھن آیا اللہ جنت چ 5 وقت مہمان نوازی کردے نے ادھروں فوت ہویا نہیں تے سیدھا جنت چ چلا جائے گا اس واسطے میرے ویر نماز پڑھیا کر یہ تے سودے مہنگے کوئی نہیں دین یہ تے کم ہی بڑا سستا ہے تیسرا ایک عمل ہے وہی دس دیاں جڑا ساڈے اندر بڑا ہی کم لوگاں دے اندر عمل پایا جاندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ راجل دخل بیتو بسلام اے بندہ پوار نکلیا اے کروں بار بازاروں شہروں مسیتوں گیا ہے باہروں اپنے گھر دے اندر داخل ہوندا ہے انہیں اس طرح دروازے دی دہلیز دے اندر ہی قدم رکھیا تے بلند آواز نال گھر والیاں نو کہندا السلام علیکم السلام علیکم رحمت اللہ وبرکاتہ آپ فرماندے نے اے بندہ سلام بلاندا ہے انہیں گھر والیاں نو سلام بلایا ہے گھر والیاں واسطے دعاواں کیتیاں اللہ تواڈے تے سلامتیاں کرن اللہ تواڈے تے برکتاں نازل فرما دین اللہ رحمتاں نازل فرما دین انہیں ایک تے دعاواں دتیاں نے اللہ اکبر اللہ ایک سلام بلایا ہے اس سلام بلان دی وجہ تو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے میرے صحابہ اس سلام بلان والا بندہ ایڈا خوش نصیب تے مقدراں والا اے پاگاں والا اے اعلی بلند مقام والا انسان ہے جن دے بارے آپ فرماندے نے فاہو ضامن علی اللہ اے او بندہ ہے جن دیاں گارنٹیاں اللہ نے دتیاں کہ اے بنتا بھی جمتی ہے
اے بندہ بھی جمتی ہے میرے ویر جدو کر جائے تے سلام بلایا کر اللہ دی قسم ہے تیرے گھر دے جھگڑے ختم ہو جان گے اور جس گھر دے اندر سلامتیاں ہون گیاں جس گھر دے اندر اللہ دی رحمت دیاں دعاواں ہون گیاں تے اللہ انشاءاللہ شیطان دے شرطوں بھی محفوظ فرمان گے چھوٹے جے 3 عمل اللہ اکبر اللہ میرے ویر عمل کریا کرو اللہ دے پاک پیغمبر اسلام دا فرمان ابو داؤد دی حدیث ایک مختصر جی سنائیے اللہ مالک کے دعا اللہ عمل دی توفیق عطا